کہندا اودوں میں جوان ہو جانا۔ کہندا جدوں کڑی تے منڈے دا ناں لیندے نیں، کہندا ایہی میرے لئی نا، یعنی ہے کہ میں ایہدے چ خوش ہاں۔ السلام علیکم، ست سری اکال، آداب۔ تسیں مینوں، خشمندر نوں ایس ویلے ننکانہ صاحب دے لنگر ہال دے باہر دیکھ رہے ہو چینل توں۔ تاں ساڈے نال بیٹھے نیں سندرانہ صاحب، جیہڑے کہ مولوی صاحب نکاح پڑھاؤندے نیں، نکاح رجسٹرار نیں۔ تاں میں جدوں انڈیا دے وچ ہوندی آں تاں جدوں وی فون کردے نیں، واٹس ایپ کال، اینیاں دعاواں دیندے نیں، ڈھیر ساریاں دعاواں۔ میرے نال میری سجے ہتھ بیٹھے نیں باجی ریحانہ، اور ایہہ بڑا تکڑا سبب ہے۔ دوویں جنے، مطلب، پاکستان دے وچ بہت سارے بندے مینوں بہت زیادہ پیار کردے نیں، اینا ادب ستکار دیندے نیں، پر تسیں دوویں جنے، میں تہانوں دوناں نوں ہمیشہ ہی کہندی ہوندی ہاں کہ دلوں دعاواں کردے ہو اور اینیاں زیادہ دعاواں۔ خاص طور تے اسیں چڑھدے پنجاب وچ مالوے دے وچ رہندے ہاں تے مالوے دے وچ نا اسیساں دین والے بندے ہی مک لئے آ ہن۔ مطلب، جدوں تسیں اسیساں دیندے ہو نا، مینوں ایداں لگدا کہ نہیں، میرے لئی وی کوئی ہے۔ جے باجی نوں کدی فون تے گل کراں تاں اوہ وی ڈھیر دعاواں، اللہ تیرے نصیب بہتر کرے۔ جدوں تہاڈے نال گل کردی آں تاں میں تہانوں مذاق چ کہہ دیندی آں کہ اچھا، تسیں فیر میرا نکاح کدوں پڑھاؤنا ہے؟ تاں ایس وار میں تہاڈے لئی اک تحفہ وی لے کے آئی سی۔ ماشاءاللہ۔ اوہ فی الحال لاہور میرے سامان چ پیا ای۔ جی، جی۔ تے جدوں وی تسیں کسے دا نکاح پڑھایا کرو گے، فائل کھولیا کرو گے، مینوں یاد ضرور کریا کرو گے۔ تہاڈے لئی بڑا سوہنا میں فائل جیہڑی اوہ لے کے آندی سیگی۔ جی، جی۔ تے تہاڈا باقاعدہ جی اتھے رکھیا سی میں۔ اچھا، ہن تسیں مینوں ایہہ دسو وی تہاڈی کداں دی چل رہی ہے زندگی؟ زندگی ماشاءاللہ بہت اچھی چل رہی ہے۔ تے الحمدللہ اللہ دا شکر ادا کردے آں۔ تے اینا کو اللہ پاک نے نواز دتا ہے کہ ساڈے پہلے خاندان نوں مطلب کہ زیادہ ہی ہر قسم دی اضافہ ہویا ہے کہ ساڈے خاندان توں اسیں دو بھائی آں۔ دوواں بھائیاں تے اللہ پاک نے خاص رحمت کیتی ہے کہ ساڈے پچھلے جتنے وی خاندان نیں، حالانکہ زمین وی ہے، نمبردار ہیں پنڈ دے، تے ایہدے نال نال نا اللہ پاک نے بس مینوں بہت، سانوں دوناں نوں اللہ پاک نے رحمت کیتی۔ اچھا جی۔ ہاں جی۔ مینوں وکیل صاحب نے دسیا سی، جدوں تسیں کورٹ چ ہوندے ہو، جتھے تسیں نکاح رجسٹر کردے ہو جتھے، جی۔ اوتھے مینوں اوہناں نے دسیا سی کہ تہاڈے جیہڑے پہلے دادے پڑدادے سی، اوہ سکھ سیگے، ایہہ سچ ہے؟ نہیں، اوہ سکھ نہیں سی ہیگے، لیکن ایہہ سکھاں دے وچ ہوندے سی۔ ساڈے نال سکھ ہوندے سی۔ اوہ ساڈی ذات دے سن۔ اچھا۔ سندرانہ۔ سندرانہ۔ مان سنگھ سندرانہ۔ جی، جی۔ تے اوہ ایہہ بیسیکلی ویسے ایہہ سندرانے پہلے مسلمان سی، لیکن اوہ فیر جدوں ساڈے وڈکے دسدے سی کہ روزے آہندے سی نا، ایہہ ماڑے سن۔ اسیں، ساڈے جیہڑے خاندان سی یا رشتے دار، اوہ ماڑے سن۔ جیہڑا مان سنگھ سی، اوہ سیدے سید سی۔ تے سب توں زیادہ اوہدی علاقے دے وچ نا ایہہ گل بات سی کہ اوہ چوریاں چکاریاں توں، مطلب ہر پاسوں نا اوہ جیہڑی چیز اوہدے کول چلی جاندی سی، کوئی لے نہیں سی سکدا۔ اک دن ایسا ہویا کہ ساڈے دادے نے دسیا کہ بارش ہون ڈئی نا تے بدلی چمکدی ہے نا، تے اوہ بدلی چمکی تے ایہہ اندروں نا ایہنے اوہ رائفل دی بندوق باہر کڈھ کے تے فائرنگ نوں شروع ہو گیا۔ ایتھوں تک غرور سی کہ کہندا سی کہ ایہہ کس طرح ہو سکدا ہے؟ تھلے مان سنگھ سندرانہ بولے تے اتے توں بولے، کس طرح ہو سکدا ہے؟ یعنی ایہہ اوہدی مثال ساڈے پورے، بلکہ کئیاں جگہ تے ایہہ پھیل گئی سی اوہدی کہ مان سنگھ سندرانہ بئی، مطلب کہ اینا جرأت، بہادری اور یہ وہ، ایہو جیہا اوہ ہے سی۔ تے جدوں اوہ گئے نیں، ساڈے کہہ رہے سی کہ اوہ سانوں مجھاں تے چیزاں، قیمتی چیز اوہ دیندے، تے ایہہ ساڈے ہی کہندے سی کہ تسیں اس طرح کرو، سانوں ایہہ چیزاں دی ضرورت نہیں کہ تسیں نہ جاؤ۔ یعنی ایہہ کہندے سی کہ سانوں چیزاں دی ضرورت نہیں تے تسیں ایتھے رہ جاؤ۔ اوہناں نے مر کے اپنے آپ ہی کسے نوں زبردستی کوئی ایہہ چیز یار چھڈ کے، اوہنے کہیا ہن ساڈی مجبوری ہے تے اسیں رہ نہیں سکدے۔ جی۔ تے لہٰذا ہن اسیں کسے نوں تاں دینی دینی ہے۔ تے لہٰذا ایہہ بڑے فیر ہوئے سی۔ اچھا جی۔ ایہہ اس گل توں سی کہ ایہہ بچیاں بچے، اودوں تاں ایہہ سسٹم ہی اج کل والا نہیں سی ہے۔ بڑے جوان ہی یعنی شادیاں دے قابل ہوندے سی تے فیر وی اکٹھے کھیڈدے سی، سارے معاملات ہوندے سی تے اوہناں نوں ایہی دکھ ہوندا سی وی ایہہ کیوں کرنا۔ تسیں نکاح کیویں کراؤندے ہو تے کنے میں پچھ لوں گی۔ نہیں یار، تسیں نس چلے ہو۔ اچھا۔ جنی دیر اوہ گل نا کمپلیٹ نہیں ہون دیندے اوہناں دی۔ ہاں جی، ہاں جی، چلو۔ اچھا، تسیں فیر مان سنگھ سندھرانے اوہناں دے پنڈ توں او؟ ہاں جی، اوہ ساڈے پنڈ اے۔ تہاڈا پورا نام کی اے جی؟ میرا نام عبدالغفور سندرانہ۔ عبدالغفور سندرانہ۔ سندرانہ۔ ٹھیک اے۔ کداں دا چل رہیا اے تہاڈی نکاح پڑھاؤن دی سپیڈ فیر ہن؟ ہاں۔ ودھیا۔ نکاح وی ماشاءاللہ کوئی اک، دو، چار، پنج، کدی اک دن کدی نہیں ہو جاندا۔ تے زیادہ تر اس طرح ہو جاندے، چار، پنج، دو، اک۔ ایہہ روز دا ڈیلی ہو جاندا کورٹ میرج۔ اچھا جی۔ ہاں جی۔ ویسے تاں اج کل مطلب اینا فنانشل جیہڑا کرائسس چل رہیا، اکانومی اینی زیادہ ہلی جلی اے وی اک بیوی ای مساں افورڈ ہوندی اے۔ اج دے زمانے چ وی کوئی دو تن ویاہ کراؤندا؟ دیکھو جی، ایہہ ہے، مگر ایہہ یعنی ہون توں بعد کچھ عرصہ، کہہ لو سال، 6 مہینے، 2 مہینے، چلو 2 سال کہہ لو، اس توں زیادہ یعنی گھٹ چلدے نیں اکٹھے رہن والے نا۔ اچھا۔ لیکن ایہناں دوناں چوں یا پہلی بیوی چھڈ جاندی یا فیر دوجی۔ تے یا فیر دوسری چھڈ جاندی۔ مطلب ایہہ چل رہیا ہالے وی؟ چل رہیا۔ ٹھیک اے، تے تسیں اک جیہڑا مینوں دلچسپ قصہ فون تے سناؤندے ہوندے او وی اک بندہ جیہڑا اے اوہ اس کرکے بار بار ویاہ کراؤندا رہندا سی وی مینوں ایہہ سنن چ ودھیا لگدا، اوہ ذرا ساڈے درشکاں نوں دسیو۔ ہاں جی۔ میں نا اک وکیل نے مینوں بلایا تے سندرانہ صاحب آنا ذرا، نکاح کرانا اے۔ میں کہیا جی ٹھیک اے، میں چلا گیا۔ تے اوتھے جدوں گیا، دو تن بندے ہور بیٹھے تے اک بزرگ سی، بھائی ہوراں دی، تے اس توں بعد اک مائی جی بیٹھی سی۔ تے میں وکیل صاحب نوں کہیا، یار میں تے آ گیا، تے بئی کڑی منڈا؟ اچھا۔ بئی نہیں جی، توں بلا لیا تے بئی کتھے کڑی منڈا؟ تے اوہ وکیل اگوں ہسیا، کہندا کہ آہ کڑی منڈا نہیں، آہ ای بیٹھے آ۔ اچھا۔ میں کہیا یار، کس طرح؟ اوہنے کہیا فیر میں تینوں بعد چ دسدا۔ اسیں آکھیا چلو ٹھیک اے۔ اوہناں نوں میں کہیا، میں جی دے شناختی کارڈ۔ ہتھ ایہدے کمبدے سی۔ اچھا، ہتھ کمبدے سی۔ یعنی بزرگ جو سی اوہ تھوڑے، ہاں جی، ایہدے ہتھ کمبدے سی۔ تے میں فیر شناختی کارڈ فیر لیا، میں، بابا جی تسیں راضی او؟ کہندا، بیٹا میں راضی ہاں تے ایتھے آیا نا۔ تے میں کہیا چلو ٹھیک اے۔ اوہ فیر میں پڑھایا۔ فیر اسیں وی ایہدے تے سوال کیتا۔ تے میں کہیا، بابا، ایہہ گل دسو بئی ایہہ تہاڈی کتنویں شادی اے؟ کیونکہ اوہ اسیں پچھنا ہوندا اے۔ ہاں، وی کنویں میرج اے؟ تے اسیں لکھنا ہوندا اے کہ تیری پہلی شادی اے، دوسری اے یا طلاق دے دتی اے یا جو وی۔ اوہ فیر اوہنے مینوں دسیا کہ بیٹا، مینوں تے میرا خیال کوئی اٹھ کہ 10 ہوئی اے نا۔ تے میں کہیا، یار بابا جی، ہن فیر تسیں قبر وچ لتاں تہاڈیاں۔ کہندا، بیٹا میں تہانوں گل دساں۔ میں، دسو۔ کہندا، دیکھو تسیں آئے او نکاح پڑھان، تہانوں وکیل نے بلایا، تسیں آ کے کی کہیا؟ میں کہیا جی میں ایہی کہیا بئی کڑی منڈا کتھے؟ تے ایہنے کہیا میں ایہی تے لفظ سننا ہوندا۔ کہندا اودوں میں حیران ہو جانا۔ کہندا جدوں کڑی تے منڈے دا ناں لیندے نیں، کہندا ایہی میرے لئی نا، یعنی ہے کہ میں ایہدے چ خوش ہاں۔ تے کہندا میں کہیا جی چلو ٹھیک ہے جی۔ ایہہ گل فیر اوہدی ہوئی سی۔ ایہہ بڑی دلچسپ ہے۔ میں جنی وار وی ایہہ گل یاد کردی ہاں نا، میری اودوں توں ہی بڑی اچھا ودھ جاندی وی تہانوں جا کے کدوں ملوں گی۔ مطلب تسیں تاں ایہناں لوکاں وچ رہندے ہو، تہاڈے نال ایہو جیہیاں روز ہوندیاں رہندیاں ہون گیاں نا، ہاں جی، ہاں جی۔ نویں نویں لوکاں دے قصے۔ ہاں جی، بڑے ایہہ معاملات نیں جی۔ اچھا، جداں اسیں سکھ دھرم نال سبندھت ہاں، نکاح پڑھان دے مینوں کوئی نیم نہیں پتا، نکاح پڑھان دے لئی کنی دیر لگدی ہے؟ سانوں 15 توں 20 منٹ بس۔ اچھا۔ ہاں جی۔ 15 توں 20 منٹ۔ 15 توں 20 منٹ۔ باقی معاملات نیں لکھن لگیا، لکھن تے کوئی دیر لگدی ہے۔ تے اوہ شناختی کارڈ لکھو، تاریخ پیدائش، ایہہ اوہ سارے معاملے، کیونکہ ہن اج کل کمپیوٹرائز نیں۔ اچھا جی۔ تے اس وجہ توں ایدھر وی ایہی رواج چل رہیا، انٹر ریلیجن دا یا انٹر کاسٹ دا، ایہہ چل رہیا ایدھر رواج؟ جیویں دوجے دھرم چ کرا لیندے آ یا دوجی ذات پات چ کران دا، ایہہ ہیگا ایدھر وی؟ اچھا۔ میرج کران دا، دوجے ذات وچ یا دوجے دھرم چ نکاح کران دا چل رہیا؟ بالکل، بالکل ہے۔ کوئی اسیں باہر دے وی آندے ساڈے کول، باہر دے وی کردے آ۔ اور فیر یعنی اگر کڑی باہر دے ملک، کسے ملک چ وی ہے، منڈا ایتھے ہے، یا بعض اوقات منڈا باہر دے ملک ہے، کڑی ایتھے ہے، تے اوہدا فیر اوہ نیٹ دے ذریعے اوہ ویڈیو کال تے اوہنوں پڑھا دئی دا تے اوہ وی ہے سسٹم۔ جی۔ کئی بعض اوقات باہر دے ملکاں والیاں عورتاں جیہڑیاں بچیاں نوں اوہ صرف اوہ کاغذی لحاظ نال ای نکاح کر لیندے۔ خیر چلو، بہت ودھیا تہاڈا ایہہ جیہڑا کتا ایہہ چلدا رہوے، اسیں تاں ایہی دعا کراں گے۔ تسیں وی لمبیاں عمراں مانو، سانوں ایداں ای دعاواں دیندے رہو۔ ایسے دے نال ای اسیں اپنی جیہڑی انٹرویو، ملاقات اوہ ختم کردے آں۔ تسیں کوئی خاص سنیہا دینا چاہو؟ میں نا ویاہ دے سبندھ چ ای دسو کوئی وی، کی سنیہا دینا چاہندے او جیہڑی ساڈی نویں پیڑھی اے اوہنوں؟ میں اک گل دسنا چاہنا کہ مینوں اوہناں نے ٹائم دتا سی صبح اج 9 وجے دا کہ توں آویں فون کر کے تے ڈاکٹر صاحب نوں مل لئیں۔ میں ٹھیک اے۔ یقین کرو، میری بچی نا CSS کر رہی، اکو ای بچی اے۔ تے میں نا اوہنوں فون کیتا تے اوہ کہندے، "پاپا، میں نا عید دیاں کوئی چھٹیاں ہون والیاں تے میں فیر چھٹیاں چ ای آواں گی۔" تے اوہ کہندی، "مما نوں لے جاؤ۔" میں اوہنوں تیار کیتا۔ میں کہیا، "تہانوں نا ڈاکٹر صاحب ملانا وا تے ذرا 2 منٹ۔" اچھی گل۔ اچھا، تسیں یقین کرو نہ کرو، میرے دل چ ایہہ سی کہ اللہ پاک اگر ڈاکٹر صاحب نوں سانوں کوئی ٹائم دے دیندے تے مینوں کوئی علم ہو جاندا، تے میں بچی دے جدوں کتے لیکھ نصیب نہیں رکھی دے، تے میں کہیا اللہ کردا ایہناں نوں میں نال لے جاندا، اوتھے اسیں طے کردے، اوتھے ساڈے دن بناندے، اوتھے سانوں کوئی زندگی دا کوئی حصہ، مثال طور ساری زندگی ایہی وی ساڈے ذہن چ رہندا کہ ایہناں دے دن ڈاکٹر صاحب نے رکھے۔ یعنی اگے ویکھو نا، اوہناں دے خاندان تاں اک ہسٹری بن جانی سی کہ ایہہ مہمان، خصوصی مہمان آیا سی تے کوئی خصوصی مہمان نے ساڈی ایہہ بنیاد یعنی رکھی سی۔ کوئی گل نہیں جی، رب نے چاہیا ضرور۔ ماشاءاللہ تے اوہ بچی وی CSS کر رہی اے، تیاری کر رہی اے، اللہ خیر اوہنوں کامیاب کرے جی۔ بالکل، ضرور۔ تے تسیں یقین نہیں کرنا کہ فیر اللہ ایہی اے کہ اللہ سچا اوتھے وی پیدا کیتا سی ڈاکٹر نے، ایتھے کتے کر دتا۔ مینوں جنا پیار ایدھروں ملدا، اودھروں وی بہت ملدا، پر ایدھروں ہور وی زیادہ اللہ پاک نا جی، ہاں جی، یقین کرو بڑا اوہ ایہدے چ ویکھ تے ہمیشہ ایہی کہی دا، اللہ تہانوں صحت تندرستی دیوے تے اللہ پاک آسانیاں پیدا فرمائے، اللہ ہر کم جیہڑا تہاڈا اوہ آسان کرے۔ بہت شکریہ۔ تے ہاں جی، اسیں بڑا نا ہن آپاں ایہنوں سماپتی ول لے کے جاندے آں۔ جی۔ تو اس طرح ای گلاں باتاں دے نال تسیں جداں ہر کتا اپنے آپ دے وچ اک اہمیت رکھدا اے۔ اج اسیں ملے آں نکاح رجسٹرار جی نوں، جنہاں نے ایتھے بہت سارے لوکاں دا نکاح پڑھایا۔ تسیں کسے خاص سیلیبرٹی، کسے خاص بندے دا نکاح وی پڑھایا؟ مثلاً؟ خاص، بہت خاص، خصوصی، جیویں کوئی منتری، کوئی MLA، کوئی؟ ہاں۔ اچھا۔ ہاں جی، ہاں جی۔ اک ساڈے تحصیلدار سن۔ تحصیلدار سن۔ جی۔ اور اس توں بعد، یعنی ججاں دے ریڈر وغیرہ، اس توں بعد وکیل ایسے حضرات نیں جنہاں نے مطلب کہ اوہ خفیہ کراندے نیں، اوہ وی ہے ماشاءاللہ۔ تے اس توں بعد اک MN سی، MN دی بچی نال اوہ وی پڑھایا سی سارے معاملے۔ ہاں، ایہی گل۔ خیر، کوئی گل نہیں، آپاں اپنی بانی نوں ایتھے ورام دیندے آں۔ انشاءاللہ۔ ضرور آپاں جنے دن اسیں جتھے چ رہواں گے، دوبارہ دوبارہ ملدے رہواں گے۔ انشاءاللہ۔ شکریہ۔ انشاءاللہ، شکریہ۔